جنتیاں پھر پوچھنا تو ہے آئے لیٹ او دے ٹر گئے آؤ کیویں کام بنیا جی توجہ ہے کہ نا مر جنتیاں تے بڑا مزے لے لے ہونے دیکھو دے سڑدے بڑدے جڑے حضور دی شفاعت نال نکلے انہاں وی آکھنا شکر ہے نکلے ہاں اگلیاں پوچھنا ہاں بھائی کیویں کام بنیا جی انہاں آکھنا یار گل نہ پوچھو کرم بنے کہ سونا جی آیا نہ ہوندا کرم بنے سونا جی آیا نہ ہوندا کسے دا بھی دل مسکرایا نہ ہوندا کرم بنے کرم بن کے سونا جی آیا نہ ہوندا کسے دا بھی دل مسکرایا نہ ہوندا تے سانو گناواں دی دھپ ساڑ دیندی جے آقا دی رحمت دا سایہ نہ ہو آؤ بیلیو کیویں نکلے ہو دوزخی چکنے کڑوایا جے تے انہاں آکھنا ہے سانو گناواں دی دھپ ساڑ دیندی جے آقا دی رحمتی وما ارسلناک الا رحمت آقا دی رحمت دا سایہ نہ ہوندا جے لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین کرم بنے کہ سونا جی آیا اے جڑے سنگی بیٹھے ہو نا جے گناہ ویکھیے نا اپنے تو ایدے نالوں گھٹ گناہ کرن والیاں دے شکلاں بدل جاندیاں ہیں ساڈیاں اجے صحیح نے گناہ بھی اسی کرنے ہاں ایدی وجہ صرف حضور نے ما کان اللہ لیعذبہم وانت فیہم محبوبہ کملی والیا پیاریا سونیا محبوبہ تیری وجہ تو تے میں انہوں عذاب نہیں دیتا عزیزان من و دوستان من تانیہ کرم بنے کہ سونا جی آیا نہ ہوندا کسے دا بھی دل مسکرایا نہ ہوندا تے سانو گناہ دی دھپ ساڑ دیندی جے آقا دی رحمت دا سایہ نہ ہوندا عزیزاں تسی میرے بچے ہو سنگی ہو میلاد شریف دا مہینہ ہوندا ہے نا تو مڑا سی سارے لگ پونے بھئی میلاد شریف ہے جی میلاد شریف ہے تے گلیاں سجاؤ محلے سجاؤ گلیاں محلے سجاؤ سارے سونا دنیا تے آ گیا ایسی اینج کرنے آؤ سونا آیا تے سج گئے نے گلیاں بازار ہے بھی پڑھ دینا
این کرتے ہو نا؟ کوئی اسی بھی کرنے ایڈا جرم کوئی نہیں، تسی پریشان ہو گئے، اسی بھی یہ کرنے کوئی جرم نہیں۔ لیکن بیٹا میں ایک عرض کرنا چاہنا ہوں تھوڑی خدمت کہ گلیاں سجاؤ، محلے سجاؤ، مساجد سجاؤ، مدارس سجاؤ، حضور راضی ہوندے نے، اللہ راضی ہوندا ہے۔ لیکن اگر کوئی بندہ حضور دی آمد تے اپنا چہرہ حضور دی سنت نال سجا لے تے حضور زیادہ راضی ہوندے نے۔ جی میری گل دی سمجھ آئی ہے جناب؟ ہاں، اگر کوئی اپنی پیشانی سجدے دے نشان نال سجا لے تو حضور زیادہ راضی ہوندے نے۔ لہذا یہ بھی ساری ڈیوٹی ہے۔ میلاد صرف یہ نہیں بلکہ یہ تو میلاد ہے ہی نا کہ سکوٹراں دے سلنسر کٹ لے تے کدی اگوں چا لیا تے کدی آپ چی گیا اتر یہ میلاد تو کہیں دسیا۔ میں اکثر ساڈے کول بھی انج ہوندا وہ تو شہر جلوس ہوندے نے بندے، تو میں تے کسی جلوس باقاعدہ شریک نہیں ہوندا، اس دن مصروف ہونا، 2-3 جگہ تے جلوس سے شرکت کرنا تھوڑا تھوڑا، اس واسطے پوری تفصیل تو نکیا ہوندیاں اسی بھی جانتے ہیں۔ کچھ بندے صرف سکوٹر تے ہوندے نے تو انہاں دا سکوٹر تے بیٹھے ہوندے نے، انگریزی سوٹ پایا ہوندا نے، پینٹ شرٹ یا ٹروزر وغیرہ، تے 2 ادھرے دیاں کھوچاں وچ پہیا ماریا، 2 باری ادھرے دیاں کھوچاں وچ پہیا ماریا، اس ان گال کڈی، 2 اس ان دبیاں تے پیچھے آ گیا تے آکھیا اج بھئی جلوس ہے شریک اسی بھی چنگے ہوئے ہیں۔ ہونا انج چاہیے سی کہ بندے دے کپڑے بھی اسلامی ہوندے، نظر جھکی ہوندی، اور بندہ با وضو ہوندا، لباں تے درود ہوندا، تے نبی سرکار دی آمد دا دل وچ سرور ہوندا۔